حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ حشر میں سرکار آنا میرے عیبوں کو چھپانا حشر میں سرکار آنا میرے عیبوں کو چھپانا اپنے رب سے بخشوانا ساتھ جنت میں لے جانا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحابه وبارك وسلم وصل عليه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا الہ العالمین ساڑھی سے حاضرین و اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما یا الہ العالمین سنگیاں نے جس عقیدت و محبت نال اہتمام کیتا ہے انہاں دی کاوش کو قبول فرما کہ انہاں واسطے اس نو دارین دیاں ساختاں دا باعث بنا یا الہ العالمین اس گھر دے اندر اپنی رحمت تے برکت دیاں بارشاں دا نزول فرما گھر دے اندر آفات و بلیات دور فرما یا الہ العالمین دین و دنیا دیاں بھلائیاں نصیب فرما بھائی غلام مصطفیٰ صاحب نے اولاد نورینہ عطا فرما یا الہ العالمین اس محفل جتنے نوجوان بزرگ بچے آئے یا اللہ اپنے دلہ میں جو نیک جائز تمنا والا ہے کہ آئی سب سے بھلیاں فرما بیماران و صرف و تندرستی عطا فرما مقروضان و قرضیاں تو رہائی عطا فرما بے روزگاران رزق حلال عطا فرما یا الہ العالمین حضور قبلہ پیر کی سرکار دے بعد صلی اللہ علیہ حبیبہ محمد وعلیٰ آلہ وصحبہ پیر میرا او دل بر جانی جنوں ویکھ کے چن شرماوے لکھ لکھ عید تتی دی ہووے سونا چات جے کدرے پاوے ہر دم آسو امید تتی نو او سونا جس راہ لگ جاوے او کے خاک دیوانے ذات میری او دی نال جتی لگ جاوے او دی نال جتی لگ جاوے ہو کے خاک دیوانے ذات میری سینے وچ رکھ پیارے علی دا دل وچ چانن گوسی سینے وچ رکھ پیارے علی دا دل وچ چانن گوسی دشمن او دا انشاءاللہ اگدا پالن گوسی دشمن او دا انشاءاللہ اگدا پالن گوسی ابو بکر عمر عثمان دا ابو بکر عمر عثمان دا شہزاد وزیر علی